کپڑے اتر جانے نے بابا جی آندے نے نا ہو کے مجبور آخر تختے تے پایا اے اتار لو کپڑے اے دے آخ سنایا اے اوے کسے بھی دل اندر رحم نہیں آیا اے پاڑن پوشاک تھاؤں تھائیں اور گل سن لو پنڈ والے ہو پھر دے کے گسل گل وچ کفنی چا پائی آ لے اوے ویرا تیری ایہوئی کمائی آ چھڈ دیتا تینو اج بھینا تے پائی آ کسے بھی ساتھ دیتا نائی کو جاندہ جی نال بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے کی اوقات جنہ نال ٹردا سے تو ہک تن کے اج قبرانو لے چلے تینو جانجی بن کے اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے اس طرح یہ بول دے نہیں جس پہ نازاں ہے جہاں ایک مٹی کی عمارت ایک مٹی کا مکان خون کا ہے اس میں گارا اور اینٹیں ہیں ہڈیاں چند سانسوں پہ کھڑا ہے یہ خیالی آسمان موت کی پرزور آندھی جب اس سے ٹکرائے گی دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر گر جائے گی جو کچھ لکھیا وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا تیریاں میریاں آکڑاں کس کارے تو بھی ٹہ پینا موی ٹہ پینا صدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو کچھ گزرے گی جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا تیرا میرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا نہ میں رہنا سامعین محترم ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کل ہے ابد تک کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسلم صاحب اور ساتھیوں آج دا ایک پروگرام درس قرآن جس دا عنوان میرے انتہائی محترم حضرت چوری عاشق علی بسرا صاحب جٹ صاحب انہوں نے کہا جی تساں موت بیان کرنی کچھ دن پہلے انہوں دے بھائی چودھری الیاس بسرا مرحوم اس دار فانی نو چھڑ کے اللہ دے سامنے چلے گئے اللہ تعالیٰ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنائے اور انہاں دی قبر تے اللہ کروڑاں ارباں رحمتہ نازل فرمائے دنیا دیاں ساریاں سیئات نو اللہ حسنات دے اندر بدل دے اچھی کہہ دیو آمین موت ایک اٹل فیصلہ ہے اور دنیا دا یہ واحد مسئلہ موت دا یہ جدے اتے پوری کائنات دے فرقیاں دا اتفاق ہے کسے دا
یہ اندر اختلاف نہیں. اور قرآن پاک نے جگہ جگہ تے لفظ موت آندا ہے. یہ موت جیڑی ہے سانو دنیا چاہنی ہے، آ کے رہنی ہے. نبی علیہ السلام نے فرمایا ہے کہ میری امت دیاں جڑیاں عمرہ نے وہ 60 تو 70 دے درمیان چ نے. کوئی انسان، کوئی فرد و بشر اس موت دے شکنجے کو نہ بچیا، نہ بچ سکتا ہے، نہ بچ سکے گا. بڑی ہی توجہ دے نال، کامل استغراق دے نال، گوڈے چھڈ کے مکمل یکجہتی دے نال گرمی دی شدت اور حبس دے نو مد نظر رکھ دیاں میں چاہواں گا کہ تھوڑے وقت چ تھانوں زیادہ باتاں سنا دیاں. چل چلی دا ٹل کھڑک رہا ہے، موت دا منادی گلی گلی ندا دے رہا ہے. ہزاراں جنازے ساڈے ہتھاں چوں گزر چکے نے اور گزر رہے نے. قرآن نے کل نفس ذائقۃ الموت دا لفظ بیان کیتا ہے کہ ہر جان نے بے جان ہونا ہے، ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے. بلکہ حدیث پاک دے اندر آندا ہے موت نو بھی موت آ جانی. جنتیاں اور جہنمیاں دے درمیان پل تے اتے لیا کے نا موت نو مینڈے دی شکل چاکا فرماندے نے ذبح کر دیتا جائے گا، اور پھر آواز دین والا آواز دے گا کہ جنتیوں تھانوں آج تو بعد موت نہیں آنی، جہنمیوں تھانوں بھی موت نہیں آنی. جنتی یہ لفظ سن کے بڑے خوش ہون گے تے جہنمی سن کے نہ یہ لفظ پہ موت نہیں آنی، یہ مر جان گے. یعنی کہ اکا مکا ہی یہ نہ جو کوئی جی میں طاقت ہی ختم ہو جاندی ہے. ہن بندہ زندہ ہوئے تو انہوں عذاب دا کنا احساس ہوندہ ہے کہ درد ہو جائے بندے دے جسم چ، گردے دی درد ہوئے تو بندے نو ٹکن نہیں دیندی. تے جنہ زندہ نو جہنم دی آگ نے جلانا ہے انہاں دا حساب کی ہوئے گا. نبی علیہ السلام نے فرمایا انہاں نو بڑا افسوس پہنچے گا جدو اعلان کیتا جائے گا تھانوں موت نہیں ہونی. تے جنتی موت نہ آن دی وجہ تو بڑے خوش ہون گے. تو اس انداز دے اندر میں تے تو اس دنیا تو اپنا زندگی گزار کے جائیے کہ ساڈے مرن تو بعد ساڈا کردار جڑا ہے نا وہ قیامت تک زندہ رہے. عربی دا ایک شاعر کہندا ہے وَلَدَتْكَ أُمُّكَ يَا ابْنَ آدَمَ بَاكِيًا وَالنَّاسُ حَوْلَكَ يَضْحَكُونَ سُرُورًا فَاعْمَلْ لِنَفْسِكَ أَن تَكُونَ إِذَا بَكَوْا فی یوم موتی کا ضاحکم مسرورا. اے ابن آدم جدو تیری ماں نے تینو جنم دیتا نا تو رونا سے تے سارے رشتہ دار ہس دے ہن. جہان ہسدا سی تے تو رونا سے. مبارکہ مل رہی نے، مٹھائیاں تقسیم ہو رہی نے، پتر دیتا ہے، پوترا دیتا ہے، دوتا دیتا ہے، پانجا دیتا ہے، بھتیجا دیتا ہے، سارے مٹھائیاں تقسیم کر رہے ہیں. تو رو رہے ہیں، دنیا ہس رہی ہے. بڑی کمال دی اگے گل کی فَاعْمَلْ لِنَفْسِكَ أَن تَكُونَ إِذَا بَكَوْا. کردار رہن سہن اعمال ایویں دے پیدا کر جا جیڑے تیرے آن دی وجہ تو ہس دے سنے، تیرے جان دی وجہ تو رون، تینوں گلیاں دے ککھ بھی رون. ایتھوں دی محمد دا غلام ننگیا سی صلی اللہ علیہ وسلم. فی یومی موتی کا ضاحکم مسرورا. تو اللہ دے دربار دے اندر اپنے عملان دی وجہ تو ہسدا ہوئے. اے نہ ہوئے تو اتھے رودا ہوئے تے دنیا مسلے بچھا کے شکرانے دے نفل پڑھ دی ہوئے. کئی بندے مردے نے لوکی نفل پڑھ دے جے تے کئی بندے دنیا تو جاندے نے انہاں نو گلیاں دے ککھ بھی روندے. امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ 10 لاکھ حدیث دے حافظ سن. امام احمد ابن حنبل تے سفر دے دوران دعا کر رہے نے. ایک بندہ کہندا ہے میں نال بہ گیا، میں کہا جی پتہ دے کراں بھی امام صاحب دعا کیڑی کر دے.
تے دعا پتہ ہی کردے نے اللہ اسلام تے زندہ رکھی تے نبی دی سنت تے احمد ابن حنبل نو قائم رکھی. کتنی بڑی دعا ہے. امام صاحب دا جنازہ اٹھیا, جنازے 20 لاکھ بندے نے شرکت کی تھی جدو کوئی میڈیا نہیں سی. تینہ بادشاہاں نے امام صاحب نو ماریا. کس گل تو کہہ قرآن مخلوق ہے تے کوڑے مارن والے تھک جاندے سن, کھان والا نہیں تھکدا. کوڑے کھا کھا کے بھی کہندے سن القرآن کلام اللہ, قرآن اللہ دی کلام. امام بخاری رحمت اللہ علیہ بخارے چو نکلے, وہ کوڑا ویکھن واسطے بغداد آئے. امام بخاری رحمت اللہ علیہ دیاں چیخاں نکل گئیاں, فرمان لگے اگر ایک کوڑا کسی ہاتھی تے برسدا وہ بھی مر جاندا, وہ بھی مر جاندا. وہ کوڑا جڑا احمد ابن حنبل تے برسدا. وقت دے بادشاہ نے کی کیا, مولوی تیری اینی کوئی عزت ہے, تیرا اینا کو قدر ہے, تیری تینوں کو چھڑان بھی نہیں ہوندا. امام صاحب فرمان لگے تیری میری قدر دا پتہ ادھر لگنا ہے جدن جنازے اٹھن گے. بندیاں دیاں قدراں دے پتے لگدے نے جنازیاں تے. بادشاہ وقت مریا ہے, حافظ ابن کثیر لکھتے ہیں بغداد تے چوک چ چار پئی پئی ہے, کو کندھا دینے والا کوئی نہیں. تے احمد ابن حنبل دا جنازہ اٹھیا, 20 لاکھ بندے نے شرکت کی تھی. 25 تو 30 ہزار یہودی عیسائی جنازہ ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. جنازہ پڑھ کے لوگ فارغ ہوئے. چوری صاحب حافظ ابن کثیر لیتے ہیں آواز آئی, اوے اینو تے میں معاف کاری چھڑیا, جنہ اج احمد ابن حنبل دا جنازہ پڑھیا میں انہاں دے گناہ بھی معاف کر چھڑے. بعض جنازے ہوندے نے جنہ دی وجہ تو جنازہ پڑھن والے ہی بخشے جاندے نے, تے بعض میتاں ہوندیاں نے جنازہ پڑھن والیاں دی وجہ تو میت بخشی جاندی ہے. تے ایویں دا کردار رہن سہن. نبی علیہ السلام کو ایک جنازہ نہیں لے آندا گیا, آپ نے فرمایا بھئی مرن والا مستری ہی یا مستراہی. اللہ کے رسول مستری تے مسترا کی ہوندا ہے؟ فرمایا انہیں دنیا کو خلاصی پائی ہے یا دنیا والیاں نے دے کو خلاصی پائی. ذرا غور کرو نا, لفظاں تے غور کرو, حدیث دے الفاظ تے. آقا فرماندے نے مستری تے مسترا دا معنی ہے انہیں دنیا کو خلاصی پائی ہے کہ دنیا والیاں دے کو خلاصی پائی. میرے بھائیو یہ زندگی چند دن دیئے, چند سال دیئے, کوئی پتہ نہیں ہے کیڑے موڑ تے مک جائے. پتہ ہے کہ ہر چیز دی وارنٹی موجود ہے. انسان تیری وارنٹی بھی کونی تے گارنٹی بھی کونی. کوئی چیز لین جاؤ نا, سٹینڈ آندا ہے تو انہوں پوچھنا بھی کنی دیر کڈے گا, وہ آکھے دا جی 10 سال انہوں کچھ نہیں ہونا, 12 سال کچھ نہیں ہونا, فلانی چیز انہوں اینے سال کچھ نہیں ہونا. اے سی آندا ہے اینے سال چلاؤ کٹ کے کک نہیں لگا ہونا. تیری بھی کدے وارنٹی دیتی ہے بھی تو اینے سال زندہ رہنا ہے؟ کوئی وارنٹی نہیں نہ گارنٹی. کیوں؟ اللہ فرماندے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ. آئیے ذرا غور کیجئے, کوئی بشر ایسا نہیں جن نے دنیا چ ہمیشہ ہمیشہ رہنا ہے. جیڑا پانڈا بنے ہیں انہیں ٹہنا ہی ٹہنا ہے, جیڑا مکان بنے ہیں انہیں مسمار ہونا ہی ہونا ہے, جیڑا پھول کھلیا ہے انہیں مرجانا ہی مرجانا ہے, جیڑا بندہ آیا ہے دنیا تو انہیں جانا ہی جانا ہے. نبی سلیمان علیہ السلام دا دور حضرت سلیمان نو اللہ پاک نے بڑیاں عزتاں تے بڑے وقار نل نوازیا سی. اللہ نے نبی بھی بنایا اور پوری دنیا دی حکومت اللہ نے نبی سلیمان نو عطا کر دیتی. ہواواں نو تابع بنا دیتا, کائنات دی ہر چیز نو تابع کر دیتا ہے, پرندیاں دیاں بولیاں بھی سمجھ دینے. تے نبی سلیمان تخت تے بیندے ہوا نو کہندے
اینو چک کے فلانی جگہ تے پہنچا دے. ہوا اس تخت نو اٹھان دی اس جگہ تے پہنچا دین دی. معمول دے مطابق نبی سلیمان علیہ السلام تخت تے اتے بیندے نے نال وزارہ آوی نے. جدوں ہوا نے تخت نو چکیا نبی سلیمان دا ایک ساتھی آندا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. نبی سلیمان علیہ السلام دے کان دے اندر جدوں دی سبحان اللہ پیندی ہے ہوا نو کیا تخت نیچے رکھیا ہے. فرمایا کون ہے جن نے سبحان اللہ کیا ہے؟ وہ ساتھی آندا ہے نبی سلیمان جی میں سبحان اللہ کیا ہے. فرمایا کیوں آکھیا ہی؟ تھوڑیاں شاناں تھوڑیاں عظمتاں ویکھ کے میں اللہ دی پاکی بیان کیتی ہے. تے نبی سلیمان فرماندے نے اوے سبحان اللہ کہن والے آ نبی سلیمان دی بادشاہی بھی ختم ہو جائے گی. نبی سلیمان دا تخت بھی ختم ہو جائے گا. نبی سلیمان خود بھی دنیا تو چلا جائے گا پر تیری سبحان اللہ قیامت تک باقی رہے گی. یہ دا مطلب ہے بھی جڑا ہی ہے ذکر اذکار کرنے ہاں انہیں قیامت تک باقی رہنا ہے. چگلیاں کرن دی بجائے گالاں کڈن دی بجائے غیبتاں کرن دی بجائے اس زبان نو ناپاک کرن دی بجائے اللہ دا ذکر عطا کریا کرو اللہ دا ذکر کریا کرو. اس ذکر تے فکر قیامت تک باقی رہے گا. قرآن کہندا ہے کوئی فرد و بشر ایسا نہیں جڑا دنیا چ ہمیشہ ہمیش رہن واسطے آیا ہے. کیوں؟ کل نفس ذائقۃ الموت ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے. تے بابا جی فرماندے نے نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تینی ڈیرے. اے چار دہاڑے کوئل واساں تے اڑ کے تھو جانا اوے کر کچھ قبر قیامت لئی جتھے ہی نے ٹکانا. دنیا عارضی جانا ہی جانا ہے رہنا بولو دے صحیح رہنا نہیں. بلکہ میں تے قرآن دی ایک آیت منو یاد آئی. اللہ فرماندے نے قُلْ يَتَوَفَّاكُمْ مَلَكُ الْمَوْتِ الَّذِي وُكِّلَ بِكُمْ ثُمَّ إِلَىٰ رَبِّكُمْ تُرْجَعُونَ. توجہ میرے وال. اللہ فرماندے نے اسی ایک فرشتے دی ڈیوٹی مقرر کر دیتی ہے. او دا کامی جانا کڈنا ہے اور او دا کامی کوئی نہیں. آندے نہیں ملک الموت دا ادھر ہے چنگا پھیرا پین دیا. آندے ہوں دے فلانا مر گیا پرسو فلانا مر گیا. اللہ آندے نے قُلْ يَتَوَفَّاكُمْ مَلَكُ الْمَوْتِ الَّذِي وُكِّلَ بِكُمْ. اسی فرشتے دی ڈیوٹی مگر تیرا کام میں جانا کڈنا اور کامی کو وہ ہوں دے ماما دیاں گودا جو کھیڑ دے بچے لے جاندے وہ ہوں دے ماں باپ دے کولوں جوان پتر کھو کے لے جاندے وہ ہوں دے نکے نکے بچیاں کو ماپے کھو کے لے جاندے وہ ہوں دے بچیاں دے کولوں ماما کھو کے لے جاندے پراواں دے کولوں پرا کھو کے لے جاندے. انہوں کسے تے ترس نہیں آؤندا وہ کسے دیاں لوڑا نہیں ویندا وہ کسے دیاں تھوڑا نہیں ویندا وہ اے نہیں ویندا اس جماعت نو اجے حافظ عارف دیاں بڑیاں ضرورتاں نے وہ اے نہیں ویندا علامہ احسان دیاں اجے جماعت نو بڑیاں لوڑا نے وہ اے نہیں ویندا کہ حبیب الرحمن نو اے دیاں نکیاں نکیاں بچیاں نو بڑیاں ضرورتاں نے. نانا میرے بھائی وہ یہ نہیں ویندا اس چوری دیاں اجے عوام نو بڑیاں لوڑاں نے
یا اس چودھری دیاں پنڈ نو بڑیاں ضرورتاں نے، وہ یہ نہیں ویندا کہ فلاں دیاں فلاں نو لوڑاں نے، وہ آوندا ہے جیڑا وقت مقرر ہے، 1 منٹ تے سیکنڈ بھی اگے پیچھے نہیں کردا۔ صحیح بخاری دی روایت ہے نا، نبی موسیٰ علیہ السلام کو آیا فرشتہ، السلام علیکم جی، ہاں جی کدھر ہے؟ میں تیری جان کڈن آیا تھوڑی۔ نبی موسیٰ جلالی طبیعت ماری چند ڈیلا ہی کڑ چھڑیا، جلالی طبیعت دے مالک سے۔ ہن ڈیلا لے کے نا اللہ پاک کو گیا تو کہنے لگا اللہ جی چنگے نبی کو بھیجیا جے، میں انہوں کہا میں تیری جان کڈن آیا، تو انہوں غصے جان کے چند ماری ڈیلا ہی کڑ چھڑیا۔ رب نے اپنی قدرت نہ ڈیلا فٹ کیتا، فرمایا جا کے نا ان سلام لے کے نا میرے نبی موسیٰ نو کہیں موسیٰ جی تسی ایک بیل دی کنڈ تے ہاتھ رکھو نا، ہاتھ تلے جننے وال آن گے انہیں سال ہی زندگی عطا کر دیا، پھر ہے موت۔ نبی موسیٰ نو آن کے نا اس طرح ہی فرشتے نے کیا، کہنے لگے وال آنے نے تو بعد کی ہونا ہے، بعد موت، کہنے لگے بعد چو جانا ہے تو ہونے ہی لائیا، بعد چو جانا ہے۔ میرے بھائی اے نہیں ویندی، قرآن کہتا ہے نا قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي تَفِرُّونَ مِنْهُ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ۔ موت دے کولو جنہ مرضی نسل ہے، جنہ مرضی بھج لے، آتی چک چھڑ کے فیصلہ آباد ٹر جا، فیصلہ آباد چھڑ کے پرا سمندری ٹر جا، سمندری تو پرا بورے والے وہاڑی ٹر جا، بہاول پور حاصل پور ٹر جا، جیڑا وقت مقرر ہے او دے تو ایک لمحہ بھی اگے پیچھے نہیں ہو سکدا۔ جڑے جس جگہ تے تیری موت دا ٹائم مقرر ہے نا اس جگہ تے اللہ نے تینوں لے جانا ہے، جدوں آ جانی ہے پھر قرآن دا اعلان سنیے فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ فَلَوْلَا إِن كُنْتُمْ غَيْرَ مَدِينِينَ تَرْجِعُونَهَا إِن كُنْتُمْ صَادِقِينَ۔ ایتھے حلق چے جان پہنچ گئی ہے جگہ تھے، ادھر میرے حال ویکھو وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ، تیری چار پائی دے چفیرے سارے بیٹھے نے، واہ قرآن میں تیرے ایک ایک لفظ تو لکھا جانا ہون تے واردیاں حق ادا نہیں ہوندا، تے دعا کر جس نبی دے سینہ اطہر تے چٹھی اتاریا اللہ دے روزے تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما۔ نقشہ تیری میری موت دا قرآن نے کھچیا ہے، اللہ فرمان دینے فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ، ایتھے حلق چے جان پہنچی وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ، سارے دوالے بیٹھے نے، تے بیوی آندی ہے وے سر دے آسائیاں، اے بچے ابو کنو کہنگے، باپ آندے نے اسی ابا کنو کوانگے، برا کہندے نے وے بائیں توڑ کے ٹر چلے ہیں ویرا، بڑھرا پیو کہندے پترا واریاں تے میریاں سن تے لے تو چلے آئے، اتو آواز آن دیئے بابا کون ہے جڑا کسے دیاں واریاں دیندہ ہے، اے میرا قانون ہے کہ بڑھے پیوانو جوان پتران دیاں میتاں چکنیاں ہی پہ جان دیاں نے، اے میرا قانون ہے، تے بڑھری جی مان دیئے وے پترا تیرے پیشاب تے پخانے دیاں بدبوان اجے میرے ناخنا چونی گئیاں تے جدائیاں دے کے پہلو ٹر چلے ہیں، یہ سارے اپنیاں اپنیاں لوڑاں تے تھوڑا نوروں دینے، کسے نو کوئی فکر نہیں اے دینا اگے قبر چکی بڑھنے، کسے نو کوئی فکر نہیں گائے دا کی ہونا ہے، اپنیاں لوڑاں تے تھوڑا نوروں دینے، تے قرآن کہندہ بیا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ فَلَوْلَا
इन कुंतुम गैर मदीनीन। अगली आयत तारजिऊना इन कुंतुम स्वादिकीन। अल्लाह आंदे ने मैं जान कढ लई है तुहाडे सारियां चो ते दुनिया दे सारे डॉक्टर ए पीर ए गद्दी नशीन सारे बाबे कट्ठे कर हकीम लिया जेड़ी जान मैं कढी है इन्हां नूं कह वापस ही लुटा देण। इन्हां नूं कह वापस लुटा दे। वो बोलते नहीं। हुण ते दवाइयां भी बेअसर हो गई ने, टीके बेअसर हो गए। मेरा ब्रदर ला कल गुर्दियां की बीमारी च मुबतला, गुर्दे वाश होए, उन्होंने घर आंदा उल्टी आई, कल दा कौमे चला गया। दुआ करो अल्लाह उस जवान नूं सेहत अता फरमाए। बिल्कुल यंग 30 साल की उम्र है, जे 30-32 साल की उम्र है। अल्लाह दियां कुदरतां तो मैं सदके जावां। अल्लाह अल्लाह इंसान कह सकते और तू बेबस है एवं कहना मैं चौरी हाँ, मैं MP हाँ, मैं फलां हाँ, मैं IG हाँ, मैं DI। और तेरा पेशाब बंद हो जाए तू ओनू नहीं चालू कर सकता, तेरा पखाना बंद हो जाए ओनू नहीं चालू कर सकता। तेरे जिस्म के अंदर दिल धड़कदा जरा को धड़कन बंद हो जाए तू टपना शुरू कर देना है। तू की है? कुछ भी नहीं, तू पानी का बुलबुला है। पानी का बुलबुला वेंदे हो कितनी देर रहिंदा है ते मौत की आंदी है। मौत अपना तारफ करा रही है। कारी साहब, चौरी साहब, मौत नाम है कहंदे मेरा ते जिस घर कदम टिकावा। मौत नाम है कहंदे मेरा ते जिस घर कदम टिकावा। दुखां दर्दां दी बारिश पावा ते खुशियां खाक मिलावा। रुस्तम जय बहादिर लखां मैं वांग मरोड़े। मैं लुकमा कर लुकमान जिया थी हिकमत मान तरोड़े। मूसा जय पैगंबर मैथों एक पल मोहलत न पाई। आसा छोड़ बे आसा टुरया ते चीज न कोई उठाई। ऐ शतरंज हयाती वाली ते लगदी जे बहुत प्यारी। ओए खेड गए नी लख हजारा ते ओढ़क बाजी हारी। दूर गया ते विछड़ गया दी तांग नहीं दिलां तो जांदी। हथी जिन्हां नूं दफन कर लईए ते मुकीए आस दिलां दी। अल्लाह अल्लाह। एक होर कुरान दा मुकाम सुन लो। अल्लाह फरमांदे ने बस फरमाया मेरे महबूब ऐलान कर दो कल्ला इज़ा बलगति तराकिया। इत्थे इत्थे जान पहुंची ते पता की आंदा वकील मन राक। राक रुकिए विचों जिदा मना हुंदा दम। आंदे ने यार उथों दम करने वाले ही बुलाओ, साडे भाई नूं दम कर दे, साडे बाप नूं दम कर दे, साडे वीर नूं दम कर दे। वो दम करन ही मौत दे शिकंजे कोलों बच जाए। वकील मन राक वज़न्ना अन्नहुल फिराक वल्तफ़तिस साक़ु बिस्साक़ इला रब्बिका यौमा इज़िनिल मसाक़। आंदे नहीं ये फड़ के मरवांदे नहीं। आज जिन्हां दे मान नहीं करता, जिन्हां वास्ते दिन रात कीती आ भैणां दे हक मारी जाना, धीआं दे हक खो खो के मुंडियां नूं दई जाना। ज़ालिमा साडे मौजूदा मुआशरे 50% लोग 60% ऐसे ने जिहड़े अपनी बेटियां नूं हक नहीं देंदे, उन्हां दा हिस्सा नहीं देंदे।
ਮੁੰਡਿਆਂ ਦੇ ਨਾਲ ਆ ਕੇ ਟੁਰ ਜਾਂਦੇ ਨੇ। ਕਬਰ ਆਪਣੀ ਕਿਆਮਤ ਤੱਕ ਬਾਲਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਕਬਰ ਬਲਦੀ ਰਹਿਣੀ ਹੈ। ਜਿਹੜਾ ਹੱਕ ਕੁਰਾਨ ਦਿੰਦਾ, ਰਹਿਮਾਨ ਦਿੰਦਾ, ਮੈਂ ਤੇ ਤੂੰ ਕੌਣ ਆ ਬੇਦਖਲ ਕਰਨ ਵਾਲੇ। ਜਦੋਂ ਮੁਜ਼ੱਕਰ ਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਡਬਲ ਦਿੱਤਾ, ਮੁਅੰਨਸ ਨੂੰ ਇੱਕ ਹਿੱਸਾ ਦਿੱਤਾ, ਤੂੰ ਡਬਲ ਲੈ ਕੇ ਵੀ ਨਹੀਂ ਰਾਜਦਾ। ਇਹ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੇ, ਅਗਰ ਦੁਨੀਆ 'ਚ ਕਿਸੇ ਦਾ ਹੱਕ ਮਾਰ ਕੇ ਟੁਰ ਜਾਓਗੇ, ਤੁਹਾਡੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਤੁਹਾਡੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆਉਣੀਆਂ। ਇਹ ਗੱਲ ਲਿਖ ਕੇ ਲੈ ਜਾਓ। ਨਾ ਤਹज्जुद काम आनी है, ना नमाज, ना रोजा, ना हज, ना उमरा। दुनिया च हक मार के टुर जाए हज बचा लेगा, वर्का ही पार छड़। ते जिन्ना वास्ते लगे बाबा दुनिया तो जाता, लत्तां मारदा बंदा जब जान निकलती है तो पता की लत्तां फड़ के रखो, लत्तां हिलाण दे, इहदियां सीधियां करो, लत्तां बाजू सीधे करो। आ फड़ के नहीं मरवांदे, बोलते। कुरान कहंदा पिया ਇਹਦੀਆਂ ਪਿੰਡਲੀਆਂ ਨੂੰ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਮਿਲਾ ਦਿਓ ਤੇ ਇਹਦੀ ਜਾਨ ਇੱਥੇ ਪਹੁੰਚੀ। ਪਤਾ ਕੀ ਆਂਦਾ, ਫਲਾ ਸਦਕ ਵਲਾ ਸੱਲਾ, ਨਾ ਮੈਂ ਸਦਕਾ ਕੀਤਾ ਨਾ ਮੈਂ ਨਮਾਜ਼ ਹੀ ਪੜ੍ਹੀ। ਹਾਂ ਹੁਣ ਕਿਸੇ ਨੂੰ ਆਖੋ ਹਾਂ ਵੀ ਅੱਲਾਹ ਦੇ ਰਾਜ ਖਰਚ ਕਰੋ ਯਾਰਾ, ਮਸਜਿਦ ਦੇ ਕੰਮ ਹੋਣ ਵਾਲਾ ਕਰਵਾ ਦੇ, ਉਹ ਤੁਹਾਂ 24 ਘੰਟੇ ਮੰਗਣ ਤੇ ਹੀ ਲੱਗ ਬੰਨਿਆ ਹੁੰਦਾ। ਜਿਹੜਾ ਮਾਲ ਤੂੰ ਖਾ ਜਾਣਾ ਨਾ, ਇਹਦਾ ਹਿਸਾਬ ਨਹੀਂ ਹੋਣਾ, ਹੰਡਾ ਜਾਣਾ। ਜਿਹੜਾ ਛੱਡ ਜਾਣਾ ਪਿਛਲਿਆ ਸਾਂਭ ਲੈਣਾ, ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਦੇ ਰਾਜ ਦੇ ਜਾਣਾ। ਕੁਰਾਨ ਕੀ ਆਂਦਾ ਹੈ, या अय्युहल्लज़ीना आमनू ला तुल्हिकुम अमवालुकुम वला औलादुकुम अन ज़िक्रिल्लाहि व मन यफ़अल ज़ालिका फ़उलाइका हुमुल ख़ासिरून व अनफ़िकू मिम्मा रज़क़नाकुम मिन क़ब्लि अन यातिया अहदकुमुल मौत। अल्लाह ने खर्च कर जेड़ा रिजक मैं तेनू दिता है, जेड़ा माल मैं दिता है, जो रिजक दा इस तो पहले पहले कि तेनू मौत आ जाए। व अनफिकू मिम्मा रज़क़नाकुम मिन क़ब्लि अन यातिया अहदकुमुल मौत फयक़ूल रब्बी लौला अख़रतनी इला अजलिन करीब फ़अस्सद्दक़ व अकुम मिनस्सालिहीन वलन युअख़्खिरल्लाहु नफ़्सन इज़ा जाअ अजलुहा वल्लाहु ख़बीरुम बिमा तअमलून। इधरों जान निकली आंदा, ना सदका कीता ना नमाज पढ़ी। जरा बेनमाज मर जाए ना बंदा, बेनमाज, ये अल्लाह 4 लानता पांदे ने। किनिया लानता? बेनमाज मरन लगा अल्लाह आंदे ने औला लक फऔला सुम्मा औला लक फऔला। ओए बेनमाजा तेरे ते लानत होए, फिर लानत होए, फिर तेरे ते लानत होए, फिर तेरे ते लानत होए। मुहद्दिसीन ने लिखिया है ये 4 लानतां बेनमाज ते अल्लाह पांदे ने। ये बेनमाज मरन लगा एदी रूह एदे जिस्म चो आका फरमांदे ने इवें निकलदी है जिवें मलमल दा दुपट्टा ढींगरां ते पा के खिंचिया जांदा है ते ओ लीर लीर हो जांदा है। इवें बेनमाज दी रूह जेड़ी है एदे जिस्म चो निकलदी है। जहन्नम दे गलीज टाट गलीज बदबूदार कपड़े ते टाट फरिश्ते लैके आउंदे ने। एदी रूह नू अल्लाह पाक बेनमाज नू आंदे ने आप खुद ही अपनी रूह कढ लै। ये अल्लाह आंदे ने हुण रूह कढ, दुनिया च मन मर्जियां करदा रहा है। तेनू 5 टाइम आवाज़ां मस्जिद दे विचों पैंदियां सन ते तू परवाह नहीं सा करदा, अपने काम करी जाना सै। ओ दुनिया दे लोगो जदों मस्जिद दे विचों आवाज़ आउंदी है अल्लाहु अकबर अल्लाहु अकबर के अल्लाह सब तो वड्डा है, अल्लाह सब तो वड्डा है, साडे काम वड्डे नहीं, अल्लाह सब तो वड्डा है। अल्लाहु अकबर। नबी दा एक सहाबी है ये लोहे दे औजार तैयार करदा है। इन्हें लोहा गर्म करके सुरख करके अगे रखिया, लगा थोड़ा मारन। इधर मेरे वाल वेखो,
थोड़ा इत्थे आंदा है, मस्जिद नबवी चो आवाज आउंदी है अल्लाहु अकबर अल्लाहु अकबर, ये थोड़ा पीछे ही सुट देंदा है। एक सियाबी कोल बैठा है, आंदा चुकिया ते है सही, मार लेना सी। ये सियाबी की कहंदा है, अगर मैं थोड़ा मार देंदा फिर ये होना सी थोड़ा वड्डा मेरा रब वड्डा नहीं। अज यही गया ने साडे काम वड्डे ने रब वड्डा नहीं। मसीतां च टैलां बड़ियां लगियां ने, कलीन भी पे ने, बड़ियां बड़ियां सोहणियां मसीतां ने, पर नमाजी नजर नहीं आउंदे। पिछले दौर च मसीतां कच्चियां नमाजी पक्के, हुण मसीतां पक्कियां ते नमाजी कच्चे। किसी बंदे नूं आखो नमाज पढ़न दा टाइम ही कोनी जी, सही गल जी। क्या जिन्हें बेनमाज ने किसी आखो नमाज आंदा जी टाइम ही कोनी, कमां तो वेल नहीं मिलता। ये रब ने तेनू काम करने वास्ते भेजे, बोलते ने वमा खलकतुल जिन्न वल इंसा इल्ला लियअबुदून। अल्लाह ने तेनू मैं अपनी इबादत वास्ते पैदा किया है। दुनिया के जेड़े काम ने ना, ये तो जिंदगी गुजारन का एक जरिया है। असल मकसद तेनू दुनिया च भेजन का है कि तू मेरी इबादत करे, ते पूरी कायनात नू तेरा मुती बना दिता है। पूरी कायनात तेरे वास्ते ते तू इंसाना मेरे वास्ते। तो एक शायर कहंदा ना, जानवर पैदा किए तेरी वफा के वास्ते, सर सब्ज खेतियां पैदा की तेरी गजा के वास्ते, सूरज चांद पैदा किए तेरी ज़िया के वास्ते, सारा जहां तेरे लिए और तू खुदा के वास्ते। अल्लाह अल्लाह। बेनमाज मर गया। पीर अब्दुल कादर जिलानी रहमतुल्लाह अलैह फरमाते ने, इनू गुसल ना दियो, इनू कफन ना दियो, एदा जनाजा ना पढ़ाओ, बेनमाज नू मुसलमाना दे कब्रस्तान च दफन ही ना करो। अल्लाह। इधरों बेनमाज मरे है, माल बड़ा छड़ के गया, जिन्ना पुत्रा वास्ते हलाल ते हराम दी तमीज नहीं सी करदा, अज जो ही पुत्र आंदे ने अब्बेरां दे कपड़े ला लवो, ये भी आंदे वो भी नहीं लेंदे, कैंचियां ना कट के ला लवो, घड़ियां लथ जानियां ने, कपड़े लै जाने ने। उथों मौलवी आंदा पता करो साडे अब्बे नूं आण के नवा ही देण। इन्हां च नहीं वफाई, तेरे ते दो लोटे पानी दे भी नहीं सुटदे। अज इन्हां वास्ते माल इकट्ठा करदे ने, तेनों नवांदे भी नहीं। और जनाजा दे दूर दी गल है, नवांदे भी नहीं। ते जिस बंदे दे पुत्र नवान, फिर प्यो दी मैयत अगे रख के रो रो के पुत्र जनाजा पढ़ाए, खुदा दी कसम हो कि दुनिया दा खुशकिस्मत तरीन इंसान नहीं जिदा बेटा जनाजा पढ़ाए। अगले दिन एक MBBS डॉक्टर मरिया जिदी 4000 चेक करन दी फीस सी, मर गया। उदा बेटा भी डॉक्टर, बेटा हुण अब्बे दे कोल खलो के की आंदा, अब्बा दुनिया दी डिग्रियां दे के टुर गया, जनाजे दी दुआ याद ही नहीं कराई। दुनिया दी डिग्रियां दे के टुर गया ते जनाजे दी दुआ याद, अब्बा मैनूं जनाजे दी दुआ आउंदी नहीं, मैं पढ़ा की। तो जे MBBS डॉक्टर, वो खुशकिस्मत इंसान है जिदे बाप दी मैयत अगे पई है ते पुत्र रो रो के दुआवां कर रहे। मैं अपने अब्बा जी का जनाजा लगा पढ़ान, अपना मेरे उस्ताद है, मैं क्या उस्ताद जी तू ही पढ़ाओ। कह लगे नहीं नहीं तेनों कादे वास्ते पढ़ाया, तू आप पढ़ा। मैं पढ़ाया तो इन्ना रोया, मैं मेरे को दुआ ही ना पढ़ी जाए। तो मैनू बाद मेरे उस्तादा ने एक गल कही, कह लगे जेड़ा दर्द तेरे दिल च ही मेरे दिल च नहीं आना। दुनिया दे सारे मौलवी इकट्ठे हो जान, जेड़ा दर्द जेड़ा दुख जेड़ी हमदर्दी अल्लाह ने तेरे बेटे दे दिल च रखी हो, किसी मौलवी दे दिल च नहीं। इस वास्ते जिमीदारो, मेरे भाइयों, मेरे बुजुर्गों, एक बेटा इस काबल कर जाओ कि थोड़ी कबर ते खलो के कम अज कम वो दुआ ही कर लिया। थोड़े वास्ते थोड़े मरण तो बाद सदका जारी है, बहुत बड़ा, क़यामत तक
सवाब का TCS जारी रहिंदा जे जिहड़ा बंदा एक बच्चे नूं आलमे दीन बना दिंदा है, उन्होंने कुरान का कारी ते हाफिज बना दिंदा। वो दुनिया च कुरान पढ़ता है, प्यो नूं बराबर का कबर च सवाब मिलता है। हाफिज अब्दुल मन्नान वजीर आबादी रहमतुल्लाह अलैह कारी अरशद साहब दुनिया तो गए, नबीने सन ते बाप दुनिया तो मरिया है, ते पुत्र अब्दुल मन्नान ख्वाब च मिलिया, हाफिज अब्दुल मन्नान नूं बाप मिलिया ख्वाब ते की आंदा है, पुत्र अब्दुल मन्नान दुनिया की कुरान तू पढ़ना, जन्नत च दर्जे मेरे वधन डे। इत्थे आन के पछताना दूजे पुत्र भी नबीने हुंदे, उन्होंने भी कुरान दे हाफिज ही बना छड़दा। ये कोई छोटी बात है? कपड़े उतर जाने ने, बाबा जी आंदे ने ना, होके मजबूर आखर तख्ते ते पाया ए, उतार लवो कपड़े ए दे आख सुनाया ए। ओए किसे भी दिल अंदर रहम नहीं आया ए, पाड़न पोशाक थाओ थाई। और गल सुन लो पिंड वाले हो, फिर दे के गुसल गल विच कफनी चा पाई आ, लै ओए वीरा तेरी इहो ही कमाई आ। छड्ड दिता तेनू अज भैणा ते भाई आ, किसे भी साथ दिता नाई। वो जांदा जी नाल आ तू अपनी औकात नू पहचान लै, कबर वाली उस काली रात नू पहचान लै। की औकात? जिन्ना नाल टुरदा सै तू हिक तन के, अज कबरां नू लै चले तेनू जांजी बन के। उठ जरा लाड़िया ए बरात नू पहचान लै। इस तरह ये बोलते नहीं, इवें ही है। उठ जरा लाड़िया ए बरात नू पहचान लै, कबर वाली उस काली रात नू पहचान लै। गल बड़ी बाकमाल, ला के उदार तेरा ऐ यार तेरे चले नी, मिट्टी दियां बुक्कां तेरे मुंह ते मार चले नी। तेरी ए औकात औकात नू पहचान लै। ओ बोलो ये औकात ना, बोलते नहीं हुण। ओ स्पीकर ते चला छड़ो, की होया नू? गल बड़ी बा कमाल है। तवज्जो इधर में, मेरी आवाज आ रही जी? बोलो। तेरे पिछों औलाद तेरी पानिया ने फंडिया, माल तेरे दियां फिर पैनिया ने वंडिया। कफन दी चिट्टी जई सुगात नू पहचान लै। और पता नहीं ये भी मिलना ही कि नहीं। मैं तो कपड़े दियां मिलों के मालिक वेखे उंज ही टुर गए, ना कफन मिलिया ना कबर मिली। दुकाना के मालिक वेखे। अल्लाह अकबर। अल्लाह सानू सारियां नू खात्मा बिल खैर कर दे। उची कह दो अल्लाह दुनिया तो जाइए, साडी ज़बान दा आखिरी विरद जिहड़ा है वो ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम, आखिरी विरद। इस वास्ते मेरे भाईओ मैं दसना चाहना वा, मौत जिहड़ी है आउणी आउणी है। बंदा दुनिया तो चला गया है। एक बंदा वो है जिहड़ा नमाजी है। नमाजी बंदा दुनिया तो मरन लगदा है। आमीना दिलाल फरमांदे ने इहदी रूह इस तरह जिसम चो निकलदी है जिवें मशक चो आसानी ना पानी निकल जांदा है। नमाजी बंदे की कोई थोड़ी अजमत है। नमाजी अपने घरों जो वुजू करके चलता है ना मस्जिद वाल, तो आका फरमाते ने ये इस तरह जा रहा है जिवें अहराम बन के हज वास्ते बैतुल्ला च जा रहा है।
جیڑا بندہ وضو کر کے نماز واسطے مسجد چاہتا ہے، ذرا غور کرو کتنی عظمت ہے نمازی دی۔ ادھروں وضو کر کے بندہ کروں نکل پیا، اللہ پاک اپنے فرشتیاں نو کہندے نے میرا بندہ میرے گھر دے اندر نماز پڑھن واسطے آ رہا ہے، میرے فرشتے ہو یہ دے واسطے جنت دے اندر مہمان نوازیاں تیار کر دیو۔ نمازی بندہ دنیا تو جاندا ہے جنت دے بہترین رومال نے، اونا رومالاں دے اندر ایدی روح نو لپیٹیا جاندا ہے تے نال فرشتے کی آندے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ تھانو مکے لے جے، مدینے لے جے۔ طائف دے اندر قبر ہے حضرت عبداللہ بن عباس دی رضی اللہ تعالی عنہ، مسجد بھی ہے، لائبریری بھی ہے۔ حضرت عبداللہ بن عباس جدو فوت ہوئے نا، سیر علام النبلاء چ علامہ ذہبی لکھدے نے انہاں نو نوا کے کفن دے کے رکھیا گیا تے بڑا سوہنا پرندہ نا خوبصورت آن کے انہاں دے کفن چ وڑ گیا۔ ساتھی انتظار کرتے رہے پہ یہ پرندہ وچوں نکلے تے دفن کریے، گھنٹہ 2 گھنٹے انتظار کرو نہ نکلے، اوویں پھڑ کے نا حضرت عبداللہ بن عباس نو نہ قبر چ لاہ چ رکھیا، قبر مٹی پا دیتی، مٹی پا کے قبر مکمل ہوئی نا تے دعا لگے نے کرن، قبر دے سرانے وچوں آواز آئی یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ ایک قبر دے وچوں آواز آوندی ہے، سارے ساتھی ویندے نے، بندہ بھی کوئی نہیں نظر آوندا، لیکن قبر دے وچوں یہ آواز لگاتار آئی جا رہی ہے۔ اور دنیا دے لوگوں جڑا بندہ نماز پڑھدا مردا ہے، جڑے بندے دی موت خاتمہ بالخیر تے ہوندی ہے، کلمہ پڑھدا دنیا تو چلا جاندا ہے۔ آمینہ دلال فرماندے نے من آخر کلام ہی داخل آخر کلام ہی لا الہ الا اللہ داخل الجنہ۔ ادھروں کلمہ پڑھدا ہے، ادھروں موت آ جاندی ہے، ادھروں جنت دے بغاچ داخل ہو جاندا ہے۔ لیکن ایک گلاں ساریاں بڑھنیاں نہیں نماز پڑھنا۔ نمازی دی موت بھی بڑی آسان ہے تے نمازی نو VVIP پروٹوکول بھی قبر چ ملدا ہی۔ بے نماز مریا فرشتے آئے نے کالے منہ والے قبر چ داخل ہوئے، لوہے انہاں دے جڑے نو نے نا او تانبے دے ہوندے نے، آقا فرماندے زمین نو پھاڑدے ہوئے آوندے نے تے آن کے آندے نے چل اٹھ من ربو کا، تیرا رب کون ہے؟ یہ آندا ہے ہا لا ادری، مینوں تے پتہ ہی نہیں رب کینوں کہندے نے۔ من نبیوں کا، تیرا نبی کون ہے؟ آندا ہے ہا لا ادری۔ ما دینوں کا، تیرا دین کیڑا؟ آندا ہے ہا لا ادری۔ اتو آواز آوندی ہے ان کذب عبدی فافرشوہ من النار وَأَلْبِسُوهُ مِنَ النَّارِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى النَّارِ۔ میرے فرشتے ہو، میرے بندے نے جھوٹ بکیا ہے، آندہ مینوں پتہ ہی نہیں رب کون ہے، نبی کون ہے، دین کی ہے۔ ہن اس طرح کرو، یہ دی قبر دے اندر جہنم دی اگ دا بستر لا دیو، یہ دی قبر دے اندر اینو جہنم دی اگ دا لباس پہنا دیو، جہنم دا دروازہ ہے دی قبر چ کھول دیو۔ آقا فرماندے نے یہ دی قبر دیاں دیواراں ادھر میرے ول ویکھو، اس طرح دو ہتھاں دیاں انگلاں نو داخل کیتا ہے، فرمایا دیاں قبر دیاں دیواراں ایویں مل جاندیاں نے اس طرح۔ یہ دیاں سجیاں پسلیاں کھبے پاسے، بھئی دی ایکو بند کرو، یہ دیاں سجیاں پسلیاں کھبے پاسے، کھبیاں سجے پاسے۔ اللہم لا تجعلنا منہم، اچھی کہہ دیو آمین۔ تے نمازی آیا، نبی علیہ السلام فرماندے نے فرشتے آن کے جگاندے نے نا، پاویں رات دے ٹائم دفن کیتا ہے، دن دے ٹائم، اوہ کی رولا جائے یار۔
توجہ ایکو کا بند کر دیو سادہ ہن اے نیک آیا تے نیک نو فرشتے آندے نے من ربو کا آندا ربی اللہ ٹھیک ما دینوں کا تیرا دین کیڑا آندا دینی علیہ السلام من نبیوں کا تیرا نبی کون ہے آندا نبی جی محمد میں ایک حدیث بیان کر لگا سا جدو فرشتے آن کے اٹھاندے نے آقا فرماندے نے نو اٹھایا جاندا ہے بٹھایا جاندا ہے سامنے سورج غروب ہون ڈیا ہے یہ آندا فرشتیاں نو میرا حساب باچ لیا جے پہلو مینوں عصر دی نماز تے پڑھ لین دیو ویلا نمازی نو قبر چ وی نماز دی فکر آندا پہلو نماز پڑھ دی نماز میری جان ڈئی ہے بعد حساب دے تے فرشتے آندے نے نمازاں پڑھن دے ویلے گزر گئے ہن تے اجر لین دے ویلے شروع نے ادھروں آندا ربی اللہ دینی علیہ السلام نبی جی محمد صلی اللہ علیہ وسلم اتو آواز آوندی ہے ان صدق عبدی میرے بندے نے سچ بولیا فافرشوہ من الجنہ والبسوہ من الجنہ وفتحوا له بابا الى الجنہ جنت دا بہترین بسترے دی قبر چلا دیو جنت دا لباس نو پہنا دیو جنت دا بسترے دی قبر چلا دیو سبحان اللہ اللہم اجعلنا منہم اللہ سانو اینا جو کر دے اونچی کہو آمین یہ قبر ہے آخرت دیا منزلہ جو پہلی منزل قبر ہے قبر یاد کر دیئے تینو 5 دفعہ تو نہ یاد کرے روز 5 دفعہ یاد کر دی آندھی انا بیت التراب میں مٹی دا کچا مکان ہوں گئی اور کوٹھیاں چ زندگی بسر کرنے والیا ایسی تو بغیر تینو نیندر نہیں آؤں دی میں مٹی دا کچا مکان انا بیت التراب تھلے بستر بھی مٹی دے اتے بھی مٹی سجے کھبے بھی مٹی مٹی نہ مٹی بن جائے گا تیرے سارے وجود نو مٹی نے کھا جانا لیکن تیری جڑی ریڑھ دی ہڈی ہے انہوں نہیں کھانا انہوں عجب الزم کیا جاندہ ہے نبی علیہ السلام نے فرمایا یہ قیامت تک جڑی ریڑھ دی ہڈی ہے ایویں ہی رہنی ہے کئی قبراں نہیں تسی پڑھ دے وچوں ریڑھ دی ہڈیاں نکل دیاں اے دے اتے پورا ڈھانچہ آقا نے فرمایا بندے دا تیار کیتا جانا ہے اینو نہیں مٹی کھاندی تے کئی وجود ایسے بھی نے جنہ پورے وجود نو ہی قبر دی مٹی نہیں کھاندی انبیاء دے وجود نے صحابہ دے وجود نے شہداء دے وجود نے اولیاء دے وجود نے ایک قرآن دا قاری تے حافظ جدو دنیا تو مرد ہے وَأَوْحَا إِلَى الْأَرَضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ آسمان تو آواز آؤں دی مٹیے تیرے اندر میرے قرآن دا قاری تے حافظ آ رہے ہے ایدہ گوشت نہ کھائیں مٹی آندی اللہ میں کیویں کھا سکنی ہاں ایدے سینے تے تیرا قرآن ہے جدے سینے قرآن ہوئے نا قاری ہوئے قرآن دا حافظ ہوئے دین دا انہوں قبر دی مٹی نہیں جے کھاندی اگر چاہتے ہو نا ساڈا وجود بچیا رہے مٹی نہ کھائے روز قرآن دی تلاوت کریا کرو بلا ناگا ساڈے پسرور دے قریب ایک پنڈ ہے اوتھے قبرستان دی قبر پہ کڈن چوری صاحب تے اچانک نال دی قبر ڈگ پئی اینی خوشبو آئی پورے قبرستان نو انہیں معطر کر دی وہ بندے جڑے نے نا وہ حیران پریشان ہو گئے بڑی خوشبو آئی اس قبر چ وہ پوری دیوار ہی ڈگ پئی سی ویکھیا کفن ویکھیا تے انہوں اجے مٹی بھی نہیں لگی تے قبر کفن پرا کیتا دے وچ ایک بابا چٹی داڑھی والا او دی داڑھی ایویں بھی چمکے جویں ہونی تیل لایا پتہ کیتا تے بابے نو مریا بھی 22 سال ہو گئے 22 سال وہ بابے دی بیوی زندہ ہی بیبے انہوں ماں نو پوچھا بھی اماں اے بابے را دا کوئی عمل ایسا بڑی خوشبو آئی ہے دی قبر چ اور میت بھی اوویں ہی ہے جویں ہونی نو آگے لمحہ پایا انہیں کہا اور کہ عمل دا تے پتہ کو نہیں یہ جدو قرآن پڑھدا ہی بالکل ان پڑھ سی قرآن انہوں ہوندا نہیں سی تے لینا دے اتے انگل ماری جاندا ہی اللہ بھی حق ہے اے بھی سچ ہے اے بھی پاک ہے اے بھی لا شک ہے اللہ اے بھی پاک ہے بس ایویں ہی قرآن پڑھی جاندا ہے تے روزداری 2 پارے ایویں ہی انگلاں مار کے پڑھدا ہی ہن جیڑا بندہ قرآن دیاں لینا تے انگل مار کے آکھے اللہ اے بھی حق ہے
وہ وجود نو تے قبر دی مٹی نہیں کھاندی، جڑا روز قرآن پڑھے گا انہوں کھائے گی؟ اسی ہوں ساڈے کو جدوں دا اترا موبائل آ گیا ہے کنجر خانہ 24 گھنٹے یہ انگل چلتی ہے، قرآن تے انگل ہی نہیں چلتی۔ ساری ساری رات ساڈا نوجوان طبقہ جڑا فیس بک ویندا ہے، صبح دی اذان تو گھنٹہ پہلو سو جان گے، نہ فجر دی نماز، نہ کوئی روزہ، نہ کوئی قرآن، ککھ کنڈا نہیں کرتے۔ اس موبائل نے جوانیاں تباہ و برباد کر دیتی ہیں۔ یہ جڑی انگل تو پھیرنا نا، اس انگل نے قیامت نو گواہی بھی دینی ہے۔ تے یہ انگل تیری میری اگر قرآن تے پھرے تو پھر وہ مزہ وکھرا نہیں، وہ بول دے نہیں۔ روز تو قرآن پڑھیا کرو، پارا نہیں تے ادھا پارا نہیں تے پائیے ہی پڑھ لیا کرو، پر قرآن پڑھن چ ناگا نہ کرو۔ نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ نفلہ چ منگدا ہے، ایک دعا کردا ہے وہ بھی منگدا ہے، ایک بندہ قرآن پڑھدا ہے منگدا نہیں۔ جڑا دعا کر رہا ہے انہوں ملنا ہے، جڑا نفلہ چ منگدا ہے انہوں ملنا ہے۔ قرآن پڑھن والا منگدا نہیں، پر قرآن پڑھی جا رہا ہے، اتوں آواز آوندی ہے تو قرآن پڑھی جا، میں تینوں بغیر منگن تو ہی عطا کری جاواں گا۔ اس واسطے دنیا چ قرآن پڑھو گے تے جنت چ ماں باپ دے درجے بھی بلند ہو گے۔ ایک درجہ کڈا ہے جنہ زمین اسمان دے درمیان خلا ہے۔ قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں، موت گھر تیرے روز مار دیے پھیریاں، قبر نو اڈی کا روز۔ قبر کی آندھی انا بیت الظلمہ، میں نیرے دا گھر ہاں، اتے دیوے بالے جنہیں مرضی اندر روشنی نہیں ہونی، عملہ دا دیا بال کے آئی۔ انا بیت التراب، میں مٹی دا مکان ہاں تے بستر عملہ دا لے کے آئی۔ انا بیت الدود، میں سپ تے ٹھویاں دا گھر ہاں، میرے سپ تے ٹھوئے بڑے زریلے۔ آقا فرما دے نو سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک دا زہر نہیں جائے گا۔ اور سنن ترمذی دی روایت ہے سپ اگر قبر چوں بوم باہر کٹ کے پھوک مار دے نا، روئے زمین تے قیامت آ جائے، سبزہ کوئی نہ نظر آئے۔ اللہ اپنا بھروسہ نہیں تیرا کڑی پل دا، کرنا ایمان پلا دس کیڑی گل دا، تیریاں تے ساواں وی نہیں بندیا اے تیریاں۔ ایڈا وڈا مجمع دسو کیڑا بندہ جڑا آندا میں سا میری ہے، تے پھر ایویں آندے او بھی زمین میری ہے، او بھی مکان میرا ہے، انے ہاتھے میرے نے۔ مولوی جی چھاڑی گلاں دے میں 5 مربیاں دا مالک ہاں، تو تے سا دا مالک نہیں جڑی تیرے وچوں نکلن ڈئی ہے۔ مان کانو کرنائی حسن تی جوانی دا، زندگی تیری جیویں بلبلائے پانی دا، ختم کر جانا تینو موت دیاں نیریاں۔ بولو اس طرح ہی ہے نا، بول دے نہیں۔ اللہ اکبر اللہ۔ ایویں کانو چلیا اے جہان سارا ملیا، خالی ہاتھ ہوویں گا تو جدو ایتھوں چلیا، مجھاں گاواں ایتھے رہ جانیاں لویریاں، مٹی وچ دب دینا تینوں رشتہ داراں نے، چہرہ ویکھ ڈر نہیں اے تیرے گوڑے یاراں نے، گوڑیاں نے جنہاں نال یاریاں اے تیریاں، گل بڑی با کمال، پلا تیتھوں نہیں ہوندا تے برا بھی نہ کر تو، بدیاں دے نال اپنی چولی نہ پر تو، سچیاں نے سبے گلاں پسروری اے تیریاں۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ کپڑے اتر جانے نے بابا جی آندے نے نا، ہو کے مجبور آخر تختے تے پایا اے،
उतार लवो कपड़े ए दे आख सुनाया है ओए किसे भी दिल अंदर रहम नहीं आया है पाड़न पोशाक थाओ थाई। और गल सुन लो पिंड वाले हो फिर दे के गुसल गल विच कफनी चा पाई आ लै ओए वीरा तेरी इहो ही कमाई आ। छड्ड दिता तेनू अज भैणा ते भाई आ किसे भी साथ दिता नाई। वो जांदा जी नाल आ तू अपनी औकात नू पहचान लै कबर वाली उस काली रात नू पहचान लै। की औकात जिन्ना नाल टुरदा सै तू हिक तन के अज कबरां नू लै चले तेनू जांजी बन के। उठ जरा लाड़िया ए बरात नू पहचान लै। इस तरह जे बोलते नहीं